بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم مسألة النبوة ساڈے عقیدے دا مسئلہ ہے جو کہ اللہ پاک دے قرآن نال اور فرمان مصطفیٰ نال ثابت ہے. ساڈے نزدیک حضرات ٹائم بہت مختصر ہے، توجہ فرمانا. ساڈے نزدیک یہ بات یاد رکھیے، ہر کوئی اس ملک اندر تاج و تخت ختم نبوت کا نعرہ لاندا ہے، لیکن صحیح معنی اندر اگر ختم نبوت کی چوکٹ دے صحیح رکھوالے نے تو اہل حدیث نے، کیونکہ بولو نبی پاک دی نبوت دے ہندیاں ذات دے ہندیاں کسے نبی دی نبوت چل سکتی؟ اور گڈ کے بولو، ہاتھ چک کے بولو، تے نبی پاک دی بات دے ہندیاں کسے امام دا قول چل سکتا؟ اور میں کہہ کسی امام دور نہیں کردے، لیکن اماماں نو پیغمبر دے مقابلے دے کھڑا بھی نہیں کردے. اور رب اکبر کی قسمیں، اور جتنے نبی پاک دی بات آ جائے
میں تن وار دیواں میں من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں ختم نبوت اساں ٹائم مختصر ذکر کرو میں مختصر چھوٹا سطر لاواں ہاں جی او ختم نبوت دا تقاضا اے دین مکمل اے بولو دین گج کے بولو دین او کسے اتنا بڑا اجتماع ہے قرآن پڑھیا جا رہا ہے پیغمبر دا فرمان پڑھیا جا رہا ہے میں بنگلہ دیش کا اجتماع ویکھیا کلپ دیکھیا جناب ہزاراں دا اجتماع ہے مولوی ذکر کروا رہا ہو ہو کر کے یکدم حال پہ گیا بندے پاساں تے چڑھن لگ پئے بندے پاساں تے چڑھن لگ پئے وہ پاساں تے چڑھتے جا رہے ہیں ایک اٹھیا وہ آگے الٹ باریاں مارن لگ پیا اسٹیج تے بندیا مسا کنٹرول کیتا رب کی قسم وہ چڑھ گیا مولوی جڑا ہو ہو کرن دے ہو ذکر کروا اتنے مولوی دے وہ ذکر کرنے والا تھلے مولوی تھلے سپیکر اور میرے بھائی جان آ سننا الیوم اکملت لکم دینکم اس علاقے جی کہہ رہے مسافہ لو تو کرنٹ وجد ہے کرنٹ پہن لگ پہ اور نبی پاک کرنٹ والے نبی بن کے نہیں آئے بلکہ نبی رحمت بن کے آئے اللہ کے دعائے اللہ پاک ختم نبوت کا صحیح معنی اندر عقیدہ بنان دی